اگلی میری گل سنو۔ آہ تسیں دیکھیا کہ 10-15 دن پہلے اسیں تھلیوں بلی دے بچے پھڑ رہے سی۔ ہاں جی، میں چھڈ کے آیا دو۔ دو ایہہ چھڈ کے آیا۔ گڑگیلا۔ گڑگیلا چھڈ کے آیا، فنش کرتا۔ بلی نے کتے بیٹھی نے سوچیا۔ لے بلی نے۔ اوہنے کہیا وی اچھا، میرے آل اولاد ایہناں نے باہر کڈھی اے تے تسیں مینوں کی سمجھدے او؟ ہاں۔ اوہنے فون کیتا، اوہنے کہیا، "ہیلو۔" کلی آں۔ آ ذرا۔ تے 15 دن نئیں لنگھے، چار جنے باہر ہور پھر رہے۔ نہ کرے یار۔ آہو۔ او نہ یار۔ ایہنوں دس۔ یار، ہیگے۔ یار، اسیں کل بیٹھے آں۔ اللہ دی قسمے، دو جنے میں اپنی اکھیں روز ویکھدا۔ اور لیکن اک گل آ، اوہنے کتے بہایا اوہناں نوں، اوہنے کہیا، "توں کی سمجھدا وی مطلب اتنا؟" 15 دن، 15 دن اوہنے انج دا مفلر کوئی ایہہ پایا سی بلے نے۔ اوہنے فون کیتا، اوہنے کہیا، "بابا۔" دادا۔ استاد جی، تہاڈی ویژولائز کرن تے سبحان اللہ۔ کہندے اوہنے آخری کسے ویلے اوہنے 15، اوہنے فون کیتا، "آ جا۔" اوہنے کہیا، "آ جا، ایہناں نوں میں دسنا واں۔" تے اگوں اوہ وی کریکٹر ایداں دا سی، اوہدی اک اکھ ایتھوں تھوڑی جیہی خراب بلے دی، ایتھوں اوہنے انج کر کے رومال انج بنھیا۔ ٹھیک آ جی۔ رگھو بھائی ٹائپ۔ ہاں، رگھو بھائی ٹائپ۔ اوہنے کہیا، "اوکے، آ رہیا۔" 15 دن بعد بھین، ایہہ دو توں تن بچے رات نوں۔ اتوں بلی دے نئیں لگدے، باندر دے بچے لگدے، اوہ نکے جیہے پودے دے اتے چڑھ کے بیٹھے ہوندے آ۔ تے اوہ بلی کیسی آ؟ تے ایہنوں میں کہیا، میں کہیا، "کالو آ توں تے چھڈ۔" کہندا، "استاد جی، میں تے چھڈ گیا سی، ایہہ نواں ای کم آ۔" ہاں جی۔ لیکن اک گل اوہنے سمجھائی، اوہنے کہیا، "پتر، ایہہ بہت وڈے بے غیرت نیں جیہڑے ایتھے رہندے نیں۔ تہاڈے اگے تن چار بھرا آ، ایہناں نے نا یرغمال کر کے کتے آؤٹ آف محلہ سٹ آئے نیں۔ اوہدی وجہ ہے کہ جتھے ایہہ بہہ کے اوہ اپنا بھنگ بھوسلا پھیرا پھورا کردے نیں، ہاں جی۔ اوہدے تھلے نئیں جانا میرا پت۔ ہور جو ایتھے اوہدے تھلے گیا نئیں تے اک طرح کالو اوہنے چک کے تینوں باہر۔ استاد جی، ادھر ہی پھردے رہندے۔ اچھا، ہن جینوئن گل ایہہ ہے کہ اوہ چار جنے نیں، لیکن ایس دروازے توں بار بار ایدھر۔ بلی نے سمجھاتا، اوہنے کہیا، "میں سمجھ گئی ہاں کہ میری آل اولاد دے پچھے ہتھ دھو کے پئے ایس توں، اسیں ایہناں دے ایتھے پھک پونے دے وچ اپنا انٹری پاؤنے آں۔" اچھا، لوکاں اچھا، ہن ایدھر دیکھیا توں؟ نئیں۔ ایدھر نئیں ہوندے۔ ایدھر نئیں ہوندے، ادھر ہی رہندے۔ میں تینوں آپ دکھایا۔ بچے نیں، میں کہیا چلو ٹھیک اے، لیکن ایہہ اے کہ استاد جی، اوہ کھیڈدے رات نوں باہر نا کلے بڑے سوہنے لگدے آ۔ ہاں جی۔ اوہ بلی اک دن بلے نوں اوئے، ایہہ سروس تے دنیا دے کسے ہیچری والی ککڑی۔ یار، میں یار، اج ایہہ سارے گواہ نیں یار، اوہ بلی نئیں، اک منٹ، بلی اوہی نئیں؟ اوہی اے۔ تے بچے اگوں دیکھ لے۔ بچے بڑا، اوہ اک کالا جیہا وا، اوہدے نال رلدا ای نئیں۔ فرید، اوہ بلی دیکھیں کداں دی کسمائی جی۔ اوئے، اوہ بہت بری کالے منہ والی، اور جیہڑی سنی نا بلی، کالی بلی، نہش لنگھ جے اگوں، اوہ ٹائپ دی اے۔ اوہ رنگ ای ہور آ وی کالی۔ فرید صاحب، تسیں باہر کچھ وی کھا رہے نا، تے اوہ تہاڈے پیراں چ آ، اور اوہ فل ایس چکر چ آ کہ میں جھپٹا ایہدے ہتھ توں ماراں، ایڈی بدتمیز آ۔ بلا پچھن ڈیا کہ تیرے مالک گئے آ دبئی کہ ایتھے ای نیں؟ میرے نصیب ای ایداں دے آ، مینوں انسان وی، جانور وی انج دے ای لبھدے۔